تو اچیاں شاناں دے لائق مولا نظارے تیرے عجیب ڈٹھن چمک دے چاند نال ماشاء اللہ ستارے تیرے عجیب ڈٹھن تسبیح کر دے قرآن اندر سپارے تیرے عجیب ڈٹھن سر کٹا کے بھی سجدہ تینوں پیارے تیرے عجیب ڈٹھن سر کٹا کے بھی سجدہ تینوں پیارے تیرے عجیب ڈٹھن مہینے 12 دلائل عاطف 14 طبقہ تے ہو گئی وانڈے 5 دے کے نماز آسانوں اشارے تیرے عجیب ڈٹھن بہت مہربانی مہینے 12 دلائل عاطف 14 طبقہ تے ہو گئی وانڈے 5 دے کے نماز آسانوں اشارے تیرے عجیب ڈٹھن کہ 5 تندے پاک گرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے او دے دکھ دا ضامن معاشر تائیں لاجپال شبیر ہو ویندا ہے اللہ پاک دا ویکھ انعام عاطف انج کرم اخیر ہو ویندا ہے 14 طبق بھی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے 14 طبق بھی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے تیروں نیچے نماز پڑھتے محمد کے نواسے رہے شیر پیتے معصوم دے کر دیتے خود کو دلاسے رہے وہ عاطف ایسے عظیم صابر کہ دنیا ان کی مثال دے حوض کوثر کے وارث ہو کر حسین تھے جو پیاسے رہے بہت مہربانی حوض کوثر کے وارث ہو کر حسین تھے جو پیاسے رہے وفاد عاطف قانون اندر نال سیداں دے وانڈ نہیں ہوندے وفاد عاطف قانون اندر مہربانی نال سیداں دے وانڈ نہیں ہوندے پاک زہرا دا مایا نوکر اولاد حیدر نو کانڈ نہیں ہوندے مہربانی پاک زہرا دا مایا نوکر اولاد حیدر نو کانڈ نہیں ہوندے